اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدا نہ غور کر نوجوان کی اکھاں چ نیر آ گئے رو دے وہ پہلا یا نبی اللہ نہ کوئی سجدہ نہ کمال ہی نہ کوئی بات نہ کمال ہی نہ کوئی تسبیح نہ کمال ہی آپ اما دی دعا نہ کمال ہی اے ماں پیو دی دعا نہ کمال ہے رب کریم نے رتبہ تے شان عطا کی تھی اللہ دے نبی سلیمان علیہ الصلوۃ والسلام نے پوچھنا کیتا او نوجوان نسام ماں پیو دی کیویں خدمت کیتی یا نبی اللہ میری چردی جوانی ہوئی اما میں مجبوران میں اپنے اماں دی خدمت کرنا رہ گیا اور رات ہو گیا آدھی ہو گیا جس ٹائم جیڑی حالت جو ملا جو حکم فرمایا ملا میں جی کرنا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت نال ذوق و شوق دے نال ادب و احترام دے نال میٹھی آواز تے میٹھی زبان دے نال آؤ سارے میرے نال مل کے حضور علیہ الصلوۃ والسلام دی ذات مبارکہ دیتے درود و سلام دا نذرانہ چا پیش کرو اور مل کے چا پڑھتے ہیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا مرشدی یا مکی یا مدنی یا عربی یا قریشی یا رحمت للعالمین دین اسلام دے کعبے دی دین اسلام دے کعبے دی رکھ پاک نبی بنیاد اسلام دی چار دیواری تے لگے دوڑی بھیڑ برا دے اور ڈٹھی بی بی جاری چھند کی دے کہ گدہ فرش رنگین سجا دے اسلام دی چار دیوار اندر اج ہر مسلم آباد اسلام دی چار دیوار اندر اج ہر مسلم آباد حمد باری تعالی
اللہ رب العالمین خالق کائنات مالک کائنات درود و سلام تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکہ دیوتے میرے دوستو بزرگو اللہ تبارک و تعالی دا بے عیب لا ریب مقدس کلام دے وچ جڑی میں آیات مبارکہ پڑھی ان دی تھوڑی جی تشریح استاد محترم حضرت علامہ مولانا اقبال حسین سیدی صاحب موجود ہیں قرآن خانی دی کچہری ہے چچ غلام اکبر صاحب دی مرحومہ بھائی مولا بخش بھائی غلام قادر بخش دی والدہ محترمہ دی اس علیہ ثواب واسطے کٹھے تھے دعا فرماؤ اللہ تعالی خاتون جنت صدقے اما بی بی کے درجات بلند فرمائے اللہ تبارک و تعالی اما بی بی کو قیامت تک خاتون جنت دی کچہری نصیب فرماوے اور لواحِ گیر ہو ساکو صبر جمیل تے اجر عظیم عطا فرماوے دوستو اللہ دی بے عیب لا ریب کتاب وقضى ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اللہ فرمائے پہ میڈیا عبادتہ تو بعد کیا کرو والدین دے نال احسان کرو ابے اما دے نال پیار کرو احسان کرو اچھا نہ الاؤ اور تکبیر نہ بولو آؤ جنہ لوگوں نے اپنے ابے اما دی خدمت کیتی ہے ابے اما دا احترام کیتے ابے اما دی تعظیم کیتی ہے اللہ پاک نے انہاں کو کوئی مقام عطا کیتا انہاں کو رتبہ دے شان ملیا کہ نہیں ملیا ہکو واقعہ ان بعد حضرت صاحب دے میں حوالے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دو علماء غور کر حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام دا تخت ہوا وچ اڑدا ویندے آواز اے میرا نبی زمین تے تشریف گھنا تلے تشریف گھنا میں تے کو اپنے کرشمے دکھاوا میں تے کو اپنے برکتاں دکھاوا اپنے معجزے دکھاوا اپنا کرم تا دکھاوا میرا سلیمان علیہ الصلوۃ والسلام کو رب کریم دا حکم کیا مالک دے حکم دے اوپر زمین تے تخت گھنائے میرا سمندر دے کنارے تے تخت پہنچے زمین تے لے کے عرض کرنے مولا میں زمین تے آ گیا تیرا حکم کیا ہن حکم فرماؤ میرا مالک اور حکم فرماؤ کیا حکم ہے اللہ پاک نے فرمایا ادھر سمندر پر نگاہ کرا میرے کرشمے تا دیکھ حضرت سلیمان علیہ السلام نے سمندر پر نگاہ کی تھی کیا دیتا سمندر دے لہرہ دے وچوں نور دا شعاع بیان نور دا شعاع نور دے اللہ دا بیان امام الانبیاء نبی پاک علیہ السلام نے علماء غور کرو جنہوں نے اپنے ابے اما دی خدمت کی دیئے ماں پیو دی تعظیم کی دیئے اللہ پاک نے انہوں کو کیسا مقام عطا کیتے انہوں کو کیسا رتبہ دی شان عطا کیتے حضرت سلیمان علیہ السلام نے جنہ کو فرمایا بنجو پانی دے اندر دیکھو کہ کتھو اے نور دا شعاع پیا دن کتھو اے نور دا لاٹا پیا دن اور جنات جبالو جنہ کا سردار گیا سمندر کے اندر ہوتا مرندے کچھ دیر کے بعد پار آؤ عرض نے یا نبی اللہ اے اللہ دا رسول اے اللہ دا نبی میں گیا سمندر دی تہ تک نہیں پہنچ سکیا واپس آ گیا میرے کو نہیں پتا یہ نور دا شعاع کتھوں پہ آ گیا نور دا شعاع کتھوں پہ آ گیا اور زہر تخت جلا زمین دے لشکر بھی نال ہاں عوام بھی نال ہے علماء بھی نال ہاں جماعت ہے پوری حضرت سلیمان علیہ السلام نے تخت دے چھلتے مجمع دے ذریعے نگاہ کی دیئے مجمع دے وچ ایک آصف نامی برخیہ رحمت اللہ علیہ وقت ولی کامل ہے حضرت سلیمان دا امتی ہے حضرت سلیمان علیہ السلام دا غلام ہے ہوں والاشارہ کیتا اے آصف تو ونیا آگ سکتا ہا انسان ہا غلام ہا امتی ہا میرا نبی اے میرا آقا جتا جنہ میں سردار نہیں پہنچ سکیا میں گرہ دیسا پر بولیا نہیں باندے بسم اللہ بلکہ غوطہ مار دیتے سمندر دیتا ہے وہ چلا گئے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دی غلام آغور کر اتنا میرے تیرے میرے پیر کوٹ بٹھا دے شریف کوٹ بٹھا دے دھرتی والے پیر بولے کیا املا والے واللہ کو پار جانے
کامل پیر جنان جنہوں نے مرشد کامل ہوئے ان کو کیڑا خطرہ ہے ان کو پتہ ہے وقت رسول نے وقت نبی نے حکم دیتے بیا پارے کچھ دیر دے بعد باہر تشریف گھنن حضرت عاصم بن برخیہ رحمت اللہ علیہ عرض کرنے یا نبی اللہ میں سمندر دے تہواں تک پہنچ گیا میں سمندر دے تہواں تک پہنچ گیا اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا کیا ڈٹھی سونیا میں ڈٹھے سفید محلے موتی دے چڑھے ہویا سفید محلے چاروں طرف بند دروازہ کھڑکے بھی بند اے نور دا شعاع محل چھپیان دے اے نور دا شعاع محل دے وچ بیان دے علماء کرامات سین لکھدن اللہ دے نبی اللہ دے رسول سلیمان علیہ السلام نے فرمایا اے عاصم بن برخیہ من اے جنات دی جماعت کوئی نال گھن من او تخت باہر چاوا ایک روایات ان دے سردار نہیں پہنچ سکے تو جماعت کیا کرن گئی مقصد آکھن دا اے ہے جڑے صحبت آپ نے کہی دی او لڑوا دی جڑا تہے تک سردار نہیں پہنچ سکی آتے ان دے وچ حضور دا غلام دی غلام نہیں حضرت سلیمان دا نبی دا امتی ہے جڑا عاصم بن برخیہ میں او تہے تک پہنچ دی گئے تخت دی دیکھا آت دھاگڑا دین دے رپورٹ بھلا پیش کرن دے ہوں دے نال جنات دی جماعت گئی ہے ایک روایت بئی روایت ہے کہ کلہ عاصم بن برخیہ کے سارا ایمان ہے اگر جماعت گھن گئے تو چاہ کے آن سکتے اگر کلہ گئے مردی چاہ کے آن سکتے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دی غلامہ غور کر تھوڑی دیر بعد جڑا تخت باہر آیا اندے وچ بھی دو روایات ہیں ایک روایات ہے اللہ دے نبی نے دعا منگی مولا میں کو اپنا کرشمہ دکھا وہ محل دو ٹکڑے ہو گیا بے روایت ہے کہ انہا دروازہ کھل گیا اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام اندر تشریف گھن کیا دے دن ایک نورانی چہرے والا نوجوان ہے والا بخش ایک نورانی چہرے والا نوجوان مسلط ہوتے اللہ اکبر عبادت کھلے نورانی چہرے والا حضرت سلیمان علیہ السلام نال ون کے بہ گئے سلام پھیرے اور سلام کی دے السلام علیکم ورحمت اللہ اس جوانے کے وعلیکم السلام اے سلیمان نبی وعلیکم السلام اے سلیمان نبی حضرت سلیمان علیہ السلام حیران ہو گئے پہلی ملاقات نوجوان دے نال میں کدی کو ڈٹھا نہیں میں کو نہیں ڈٹھے نہ میری کدی ملاقات تھی ہے نہیں جی میرا کدی ملاقات تھی ہے پہلی ملاقات میرا نام ہی دسے نہ کھڑے حضرت سلیمان علیہ السلام نے پوچھنا کیتا او نوجوان صاحب میں کو کی وجہ دی میرا نام کی وجہ دی میری کدی دا پہلی ملاقات ہے کہ جڑا ہوا دے وچ تیرے تخت کو پیچھے والا تے تلے در سمندر دے کنارے تے پجا سکدے او رب میں کو تیرا نام ہی دسا سکدا او مالک میں کو تیرا نام ہی دسا سکدے پتہ چلیا رب نے پہلے وہ اشارہ کر لی تے وہی میرے رسول حضرت سلیمان علیہ السلام نے پوچھنا کیتا ہے نوجوان دساواں جو خیر سے تو تھراندا پیندا اور کیڑا عمل کی تھی جو اللہ پاک نے تو سارے دنیا دے فتنے فسادے تو ہٹا کے تو اے مقام عطا کیتے جو سمندر دے تہے وچ اللہ دا ذکر کھڑا کرے ساری دنیا دے جنجال چھوڑ کے دنیا دے مقام چھوڑ کے دنیا دے فساد فساد چھوڑ کے اس سمندر دے تہے وچ رب دی عبادت کھڑا کرے دی رتبہ اے مقام شان کتھوں ملی کیڑا سجدہ کیتے کیڑا وظیفے کیتے کیڑا عمل کیتے رب کعبہ دی قسم ہے تیرا سجدے دی گل آئیے وظیفے دی گل آئیے چلے دی گل آئیے اس نوجوان دی اکھاں وچوں نیر آ گئی اس نوجوان دی اکھاں وچوں نیر آ گئی اتے یا نبی اللہ کوئی سجدے دا کمال نہیں کوئی سجدے دا کمال نہیں کوئی عبادت دا کمال نہیں کوئی تسبیح دا کمال حضرت سلیمان علیہ السلام نے فرمایا وہ نوجوان کیویں تھی سکدے اے جڑا رتبہ اے شان کو اللہ نے بخشی ہے لیکن تو ادی سجدے بھی کو نہیں عبادت بھی کو نہیں کوئی گل کرنی کیا ہے رتبہ کیویں ملے اللہ اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام دی غلام غور کر نوجوان دی اکھاں وچ نیر آ گئے رو دے میرا یا نبی اللہ نہ کوئی سجدہ نہ کمال ہے نہ کوئی عبادت نہ کمال ہے نہ کوئی تسبیح نہ کمال ہے اپنے اماں دی دعا دا کمال ہے اے ماں پیو دی دعا دا کمال ہے رب کریم نے رتبہ دے شان عطا
دعا کی تھی اللہ کے نبی سلیمان علیہ السلام نے پوچھنا کیتا او نوجوان نسام ماں پیو دی کیویں خدمت کی یا نبی اللہ میری چردی جوانی ہوئی اما میں مجبور ہوں میں ابے میں دی خدمت کرنا رہ گیا اور رات ہو گیا آدھی ہو گیا جس ٹائم جیڑی حالت جو ملا جو حکم فرمایا ملا میں جی کرے نہ المختصر کرا کیا تھیا رات کے وقت اما کے وقت اخیر آیا اما نے نال سجایا اور بلا کے بھاگل جب آیا اب دعا دے وقت ہاتھ چا اٹھایا اور کہے مولا میرا پتر بڑا فرما بدار ہے بڑا دعویدار ہے مہربانی فرمائے اپنے ابے اما کی خدمت جرا گئے میں ماں راضی ہوں مولا تو بھی میں آج ماں راضی ہوں میں پتر کو دعانے دیا مولا تو بھی راضی تھی والی کوئی بادل گزار بڑھا دے اتنی عبادت نہیں کر سکیا اپنے اما کی خدمت جرا گئے مولا میں ماں راضی ہوں تو بھی راضی تھی ماں دعا دے کے چلی گئی کفن دفن کے بعد ابے دی خدمت کرنے رہ گیا ابے کے وقت اخیر آیا والبابے نے انہیں سجایا نال بلا کے بھاگل چپایا دعا دے حد کا در کر مولا ماں کو راضی کر گئے میں ابا ہی تو تے راضی ہوں مولا مہربانی فرما تو ہی میرے پتر تے راضی تھی ماں دعا دے کی گئی مولا عبادت گزار بن بنے میں پیو دعا کرنا بڑا مولا عبادت گزار بھی بنے پر اتنا عبادت گزار بنے جتا شیطان بھی نہ پہنچ سکے یہ تھا شیطان بھی نہ پہنچ سکے رب کعبہ کی قسم اپنے دے دفن کفن کے بعد یا نبی اللہ میں سمندر کے کنارے آیا یہ محل سامنے ہاں آواز یہ میرا بندہ اندر تشریف گھنا میں اندر تشریف گھنایا بلکہ جہنے کو آج تسا دروازہ جکھونا اللہ کے نبی سلیمان علیہ السلام پوچھنا کتاب ہے کیڑے نبی دے دور دیں سنو میں حضرت ابراہیم علیہ السلام دے دور دا آخری جملہ ذرا غور کر کیڑے نبی دے دور دا حضرت ابراہیم علیہ السلام دے دور دا کہ ہون دور کے اندر حضرت سلیمان علیہ السلام دا علماء لیکن 2400 سال کتنا ذرا سارے بولو سبحان اللہ 2400 سال دا وقت گزرا پہ اور نوجوان سمندر کے تہے وچ اللہ دی عبادت ہے رتبہ شان مقام کتھوں ملے ماں پیو دی دعا دے صدقے رب کعبہ دی قسم ہے جنہاں نے اپنے ابے ماں دی خدمت کی تھی ماں پیو کو راضی کی تھے مولا رب بھی راضی تے شاہ عرب بھی راضی دعا ہے اللہ تعالی مولا بخشی اما مریم دے درجات بلند فرماوے اللہ تبارک و تعالی اپنے میٹھے آقا دے صدقے خاتون جنت دی کچہری نصیب فرماوے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه يا إله العالمين يا أرحم الراحمين اے مالک مولا اسار مجمع دی دعا کو بھائی مولا بخش کے قادر بخش دے اما دے حق دے اندر قبول تے منظور فرما اے اللہ اما بی بی دے درجات بلند فرما میٹھے آقا تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت نال سیدہ طیبہ طاہرہ زاہدہ عاملہ کاملہ فاضلہ خاتون جنت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ دی کچہری اما بی بی کو قیامت تک نصیب فرما اے اللہ لواحقین غرسا کو صبر جمیل تے اجر عظیم عطا فرما اے اللہ ان سارے آوڑا اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرما اے اللہ سارے دعا کو اپنی بارگاہ دے اندر قبول تے شرف نصیب فرما اے اللہ سارے کو مرن تو پہلے قبر و آخرت کی کاری نصیب فرما مرن تو پہلے کعبہ بیت اللہ گنبد خضرا دی حاضر نصیب فرما اور اے اللہ اور سارے مل کے دعا جگرانا میرے مولا کشمیر برما بالخصوص فلسطین والے مظلومہ دی مدد فرما اے اللہ فلسطین والے مظلومہ دی مدد فرما اے اللہ قبلہ عمل دی حفاظت فرما الہی کسی کو آسرا کسی بات کا مولا ہمیں آسرا ہے تیری ذات کا الہی تو آسان کنی مشکلات تو فعل محمد علیہ السلام وصلی اللہ تعالی علی محمد برحمتک یا ارحم الراحمین لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مہربانی کرے سو اللہ دی نامی خیرات تو سن بھرا واسطے پکی گئی ہے تسلی دینا کھانا کھو سو اور دعا کسی دعا دے بعد تشریف دینا سو